کی تھی سونے میں مٹی پاندہ رہا بچی جدو دفنوں دے قریب آئی انہیں آشماؤن والے بیکھے ہوں کہن لگی نیلی چھت والے ہوں انہاں بیٹیاں پیدا کیوں کرنا ہے کہن لگی میں سنے آئے تیرا ایک نبی ہونا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے ہونا بولے آ ذرا جلدی آ جا دیاں مر چلیاں نہیں میں نو بھائی نظر صاحب کہہ رہے کہ او واقعہ سنایا او واقعہ جڑا میں نو پاکستان دے ہر خطے چو روزانہ سنانا پہندہ ہے فرمائش اتنی آدھی ہے آج میرے عنوان دے مطابق بھی یہ مرض کر دے وہاں فضل کیے نبی پاک مدینہ دی گلی چے جا رہے تھے سونا جا نوجوان سامنے ہوا رہا ایڈا سونا کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرما دینے کوئی چہرے تے نقاب رکھ دا کہ کوئی عورت حسن وے کے علامہ عبدالحق محدث دلوی رحمت اللہ علیہ فرما دینے اتنا حسین کہ عورتاں دروازیاں پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیاں کہ کدو گلی جو گزرے تے ویکھ لئیے 700 افراد دے قبیلے دا سردار اپنے علاقے دا نمبردار چودری پھلان دے باغان دا مالک بہت بڑا ذمہ دار او کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا میرے آقا نو سونا لگا تے رات نو نبی پاک نے سجدے جو دے واسطے دعا کی تھی اللہم ارزق لِ سلامہ دحیت قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائی تو دوزخی چا ساڑا لی بنائی انہوں میری غلامی عطا کر میں نے جنت دوارس بنا دے رات نو دعا کی تھی صبح دحیت قلبی روندے میرے نبی دے قدمہ چاہ گیا تے آکے ہاتھ جوڑ کے کہندہ جی منو او پیغام سناؤ جڑا اللہ دے کے بھیجئے اللہ دی وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان میرے نبی سنایا تے داعیہ نے عرض کی تھی میں کلمہ تے پڑھ لما پر گناہی انہیں کیتے نے سونے تیرے رب نے منو معافی نہیں کرنا میرے کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہندا انہیں کلمہ پڑھیا تے روئی جا رہے حضور فرمایا داعیہ ہن کیوں رونا ہے عرض کی تھی ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا حضور فرمایا وہ بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں جس قبیلے دا سرداراں اسی پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا آج بھی ساڑھے معاشرے کئی ظالم اس طرح دینے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں یکے بعد دیگرے ہوں نا تو کہندے نے بڑا افسوس ہوئے تو آڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی ہے اس ظالمات ہوتے اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا قرآن مجید اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں اللہ نے قرآن چ بیٹیاں دا ذکر پہلے کیتا تے پتراں دا ذکر بعد چ کیتا اللہ فرماتا قیامت والے دن اے بچیاں اپنے باپ دا گرے بان پکڑ کے پوچھن گیا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ پوچھن گیا بابا میں نے کیوں ماریا سی اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا عرض کی تھی میں 70 بچیاں زندہ دفن کی تھی انج اتھروہ دی کتار میرے نبی دی اکھاں بیچے جی میں تصویر ٹوٹ جاوے تو تصویر دے دانے گر دن میرے آقا روئے تھے جبریل آکے عرض کی تھی سونیا تو نہ رو اللہ فرماتا انہوں کہتے پچھلے گناہاں دی معافی ہے آئندہ نہ کری معافی مل گئی دہیا پھر رو رہے حضور فرما ہون کیوں رونا ہے عرض کی تھی سید العالمین عجب ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا فرما وہ بھی سنا عرض کی تھی میرے گھر بچے دی ولادت دا ویلا سی میں ہندوستان دے دور دراز کسی ملک کئی سال واسطے تجارت لے جا رہا اپنی بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آکے جب میں دروازہ کھٹکایا نا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوں دے جے کدے غور کیتا جے کو بھائی اپنی بہن چھڑک مار دے بے نا تے وڈیرا جب باپ تڑپ کے کہندہ خبردار میری بیٹی نو کو جھڑک نہ مارے ایک کسے دا کچھ نہیں کھان دی دا پیو اجے جوندہ ہے اس ویلے تیاں دے مان پیوان دی ذات دے بات جاندے نے عید دن بھی آ جانا تے انہیں مانیاں اپنی بھابیاں تو ڈر دیاں بھائیاں تو نہیں مانگ دیاں اے بڑے باپ تو کپڑے مانگ دیاں کیونکہ بیٹیاں نو پتا ہوندہ بھائی انکار کر لیندے نے باپ تیاں نو کدے نہ نہیں کر دے تیاں آج بھی پلے پھڑ لن پیو چھڑاندے ہی نہیں
نوجوانوں وہ بیٹی جنہیں باپ اپنا جب دیکھے ہی نہیں انہوں ہو رہے کنے کو مان سن میرا بابا آئے گا تو میرے واسطے کپڑے لے کے آوے گا کھلونے لے کے آوے گا انہیں باپ جب دیکھا تو نہیں پر دائی عقل بھی جدو پوچھے نا تو کون ہے تو بچی بڑے ناز نہ کہہ دی میں اپنے بابا دی بیٹی ہوں میں اپنے ابو دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی سونیا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہوں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والا میں نے کیا بچی لے میری اللہ نو جفا مار لے آؤ روکے کہنے لگی بابا کتے ٹر گیا سے نہ تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں نہ تینوں واجہ مار دی رہی ہوں عرض کی تھی کملی والا بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہ کہنے لگی دایا مارینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی کملی والا بچی دی صورت میرے نال مل دی ہے میرے خون لے کھولا مارے آؤ دل کی تھا بیٹی نو سینے نہ لگا لواؤ پھر خیال آیا لوگ آئے اکھنا آئے ساڑیاں دفن کر دارے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی میں اپنی بیوی نو یا کہ نو تیار کر میں دفن کرے آؤ کوئی میں نو بیٹی دا باپ نہ آیا کھے عرض کی تھی سونیا دی ماں نے قدم پھڑ لے کہنے لگی دا یا مرینا یہ دی ماں مر جائے گی عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ وہ بیٹی راچ میرا منہ چم دی میں نو پیار کر دی نہ لے کن دیئے بابا کتے ٹر گیا سے نہ تے تیریاں راما بیخ دی رہی آؤ نہ تینوں باجاں مار دی رہی آؤ عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کہن لگی بابا آجا نویں کھلونے لے دے آجا بازار چلنے ہوں میں نویں جوڑے لے دے بابا آجا نون کے چلنے ہوں عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں پتہ نہیں انہیں کی سوچی آیا بے گا ہوں بابا آبے گا میں کھلونے لواں گی بابا آبے گا جوڑے لے کے آبے گا عرض کی تھی سونیا میں بول دائی نہیں جنگلے آیا بچی نو تھوپے بٹھا کے ماں دی قبر کھود رہے ہوں او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پلان دیئے نہ لکھن دیئے بابا چھامے آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کہن لگی بابا آجا گھر چلنے بڑے سالاں دا تھکے آیا ہے عرض کی تھی سونیا میں بول دائی نہیں اولاداں والے ہوں اج بھی ابھی رات ویلے باپ گرے آوے پتر سو جاندے نے اج بھی دھیاں پیوان دیاں راواں اڑیک دیاں نے اج بھی باپ گرے آوے کوئی نصیبہ والا پتر باپ دے سینے لگ جائے اج بھی دھیاں پیوان جب مار لیں دیاں نے عرض کی تھی کملی والے آؤ قبر تیار ہوئی بچی قریب آئی نانو قبر جدکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھی جوڑ لیں کہن لگی بابا مرینا نہ تے تیریاں راواں ویکھ دی رہی آؤ بے بابا مرینا نہ تے تینوں باجاں مار دی رہی آؤ تے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی کہ بابا مرینا میں جوڑے بھی نہیں وگدی بابا مرینا میں کھلونے نہیں وگدی بابا مرینا عرض کی تھی سونیا میں مٹی پاندہ رہا وہ بابا بابا کر دی رہی میں نو رات نو آج لیٹیاں بھی ہو دیاں بابا بابا دیاں بازائیں ہو دیاں میری راتاں دی نیند مک گئی سونیا میرے دینہ دائرام ختم ہو گیا عرض کی تھی سونیا نکے نکے ہاتھ جوڑے نے
کہن لگی بابا یہ بھی کہندی نہیں ماری نا تیری بیٹیاں ماور جا پر جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی دی سونیا میں مٹی پاندہ رہا بچی جدو دفنوں دے قریب آئی انہیں آشماؤن بلے بیکھے آؤ کہن لگی نیلی چھت بالے آؤ انہاں بیٹیاں پیدا کیوں کرنا ہے کہن لگی میں سنے آئے تیرا ایک نبی ہونا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے ہونا بولے آ کرا جلدی آ جا دیاں مر چلیاں نہیں عرض کی دی سونیا بچی دفنے ہو گئی میرے آقائے نہ رہے سرکار دی دڑی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے آکھیا دائیا چپ کر جاؤ کیوں پیا نبی نو رولانا ہے میرے آقا نے فرمایا دائیا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ کیڑی محمدیوں دی کہیں کر دی ٹر گئی ایک باری پھر سناؤ دائیا کل بھی دوسری باری سنائی فرمایا ایک باری پھر سناؤ تین باری گل سن کے زارو کتار رو کے میرے آقا فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے میرے نبی نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث فرمایا جنہوں رب تین بیٹیاں دے ایک فرمایا جنہوں رب دو بہنہ دے یعنی جدے تے بہنہ تے بیٹیاں دی ذمہ داری آ جائے میرے آقا فرمایا بیٹی تے بہن پال کے جوان کر کے وہ دی شادی کر فرمایا قیامت نو جنت چ محمد دے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں دی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیانو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی سچی دسو دیانو پھر ملاد مناونا چاہی دا کہ نہیں ہر بیٹی نو ملاد منانا چاہی دا یار ماما دی تے بولیاں لگ دیاں سن منڈی ویچ تے جے قدمہ تھلے جنت لے آکے رکھی تے اسے نبی نے رکھی نا تے پھر اس ماں نو ملاد مناونا چاہی دا جے باپ جنت دا دروازہ بنے تے باپ دا چہرہ جنت دا دروازہ میرے نبی بنایا تے ہر باپ نو پھر ملاد مناونا چاہی دا معاشرہ تے پس گیا سی انسانیت تے رو رہی سی تے کملی والے آئے تے بھرم رہ گئے جدو فضل بن کے میرا نبی آیا یہ فضل نہیں کملی والے دا کہ اج باپ دی کمر دوری ہو جاتی ہے کیوں اج جوان ویر اوور ٹائم لگاندے نے پوچھئے کیوں تے کہندے نے میری بہن جوان ہے تے میں اپنی بہن دی شادی کرنی ہے یہ صدقہ نہیں اس نبی دا ورنہ باپ تے نہ دیاں نو زندہ ہی دفن کر دے سن اس نبی نے آکے بیٹیاں دی عزت بچا دے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی اے فضل کملی والے دا اللہ فرما سونے میں تینوں بنا کے فضل بھیجاں گا تو جدرو لنگ دا جامے گا فضل کر دا جامے گا نوجوانوں نبی پاک دی امی جان حضرت آمینہ میں تو بس او گل سناما میرا نبی کی میں فضل بن کے آیا سرکار دی امی جان مدینے پیدا ہوئی ہیں تے حضور دے ابو جی مکہ چ پیدا ہوئی مدینہ طیبہ حضرت آمینہ دا بچپن ہے تے ایک عورت آندھی ہے جدہ نام سودہ بنت زہرہ اس عورت دا رنگ کالا تے اکھیاں نیلیاں بہت بڑی عالمہ فاضلہ بہت بڑی کاہنہ عورت ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس دے دی اس عورت دے متعلق کتابہ جو لکھا جدو یہ پیدا ہوئی تھے دے باپ نے بھی غلام نو آکھا کہ میں ویکھنی نہیں انہوں دفن کر کے آ او غلام کہتا جدو میں دفن کرن لگا بچی نو قبر چا رکھا تے میں نو ہاتھ فے غیبی تو آوازہ ہی نہ ماری انہیں ارد گرد دیکھا کوئی انسان نظری نہ آیا دوبارہ دفن کرن لگا پھر آوازہ ہی نہ ماری ارد گرد دیکھا کوئی نظری نہ آیا اپنا وہم سمجھ کے تیسری مرتبہ دفن کرن لگا تے آواز ہی نہ ماری نہیں پالی جاندی تے رکھ جا سی پال لماغے اس غلام نو خیال آیا بچی کو نصیباں والی ہے وہ غلام اس بچی نو گھر لے گیا نو پال کے جوان کیتا ہے بچی جوان ہو کے بہت بڑی عالمہ فاضلہ کاہنہ عورت بنی نہ دیدہ قوتاں دی تے روحانی قوتاں دی بڑی لاڈلی سی ہاتھ دیاں لکیراں میں کہ تقدیراں دس دی جدو کدے مدینہ طیبہ آندھی ہے تو لوگ اپنے بچے لے کے کتاراں چ کھلے ہو جاندے نے اے بچیاں دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی ہے نوجوان ایک دن سیدہ آمینہ اپنی سہیلیاں چ کھیل رہی ہیں اچانک شور اٹھیا سودہ بنت زہرہ آئی ہے
سارے لوگ اپنے بچے لے کے گٹاراں چ کھلو گئے سیدہ آمینہ بھی گٹارے چ کھڑیاں ہو گئیاں جس ویلے سیدہ آمینہ دی باری آئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگوں اے بچی کون ہے لوگوں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ کہن لگی ہادی النذیر او تلد النذیر کہن لگی میرا علم آخد ہے کہ بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا آپ نبی بنے گی یا کسے نبی دی یار جنہیں جوان ہو کہ میرے نبی دے آؤن دی خبر دینی سی میرے نبی نے اپنے آؤن تو پہلے انہوں دفن نہیں ہون دیتا وہ نبی آ کے بیٹیاں نو کمیں دفن ہون دے اس نبی نے تے اپنے آؤن تو پہلے اپنی خبران دین والی نو دفن نہیں ہون دیتا تے دسیا کہ میں بیٹیاں نو دفن نہیں ہون دے مانگا ہن آگیا خدا دا ماہی ادھر سیدہ آمینہ جوان ہویاں ادھر حضرت عبداللہ جوان ہوئے میں تو خالص تھوڑا جا ملا سنا دے نبی پاک دے دادا جی فرما دے مکعبے دا طواف کر کے ایک رات میں حتیم کعبہ چ لیٹ گیا ادھی راتوں رات ڈلی تے فرما دے میری اکھ لگی کہ سونا جب بابا میرے خواب وچ آیا تے بابا کہہ لگا جدو صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جاؤ تے وہب بن عبد مناف دی بیٹی آمینہ جوان ہو گئی او دن بیٹی دا رشتہ طے کر کے آپ فرما دے میں پوچھا بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نوجوانوں کسے دا رشتہ پنڈ دا چودری کراوے تے کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے میرے نبی دی امی تے ابو دا رشتہ اونے کرایا جڑا آپ 70,000 نبیاں دا دادا ہے حضرت ابراہیم جد الانبیاء 70,000 نبیاں دا دادا حضور دے دادا جی سویرے اٹھے اپنے پتر عبداللہ نو لال لیا تے مکہ دے عمراء رؤساء قریش دے سردار نال لے تے مدینہ طیبہ آگے آکے نبی پاک دے نانا جی حضرت وہب بن عبد مناف دا دروازہ کھٹکایا نا نبی پاک دے نانا جی نے بڑی بغت کی تھی بڑی خدمت تبادو کی تھی عرب دے سردار آئے نے قریش دے سردار آئے نے اج کعبے دے متولی آئے نے نوجوانوں جڑ ویلے ادھی رات ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے حضور دے نانا جی فرمان لگے لجپالا کدھر آئے ہو فرمایا میرا پتر عبداللہ پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لین آیا حضرت عبدالمطلب نو حضرت عبدالمناف کہن لگے تے وہب کہن لگے آمینہ آج بھی تو آڈی کل بھی تو آڈی نبی پاک دے دادا جی فرما دے نے بیٹیاں دے رشتے کوئی انج نہیں کردا لوگ کاروبار پوچھ دے نے کردار پوچھ دے نے برادری پوچھ دے نے پوچھیا بھی کچھ نہیں رشتہ بھی پیا دینا ہے حضور دے نانا جی کہنے لگے لجپالا کیوں نہ رشتہ دیواں جیڑا بابا خواب وچ تینوں ملیا ہے 8 دیہاڑے گزرے مینوں بھی ملیا